السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن جیا بھی کوئی نہیں ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں جس دل وچ لگن آل محمد دی اس لگن جیا کوئی نہیں جیویں حسین جیا نہیں دنیا میں ایویں حسن جیا کوئی نہیں۔ مختصر حمد و ثنا درود و سلام کے بعد زیوکار سامعین و سامعات ماشاءاللہ اس طریق سال سالانہ فضائل صحابہ کانفرنس جس کے اندر میرے تو قبل کثیر تعداد کے اندر علماء کرام قائدین جماعت تو صحباب ہم کلام ہو چکے اسدید تے کثیر تعداد کے اندر علماء کرام تشریف فرما نہایت ہی اختصار دے جو میرے ذمہ عنوان لگایا گیا اپنے وقت کے اندر چند باتاں تو صحباب کے سامنے رکھنا چاہوں گا۔ الحمدللہ ثم الحمدللہ اہل حدیث صحابہ نال بھی محبت کر دے، اہل بیت نال بھی محبت کر دے۔ صحابہ ساڑھا ایمان نے اور اہل بیت ساڑھے ایمان دی جان نے، اور اہل بیت یعنی کار والے نبی پاک علیہ السلام دے کرانے والے، اور ایسا کرانے جس کرانے ورگا اللہ تعالیٰ نے اس کائنات کے اندر نہیں بنایا۔ اس کرانے نو اللہ تعالیٰ نے عظمتہ نال نوازیا، شانہ نال نوازیا، مقام نال نوازیا، مرتبے نال نوازیا۔ جس طرح اللہ تعالیٰ نے سورۃ آل عمران کے اندر جڑی آیا مبارکہ میں خطبے کے اندر تلاوت کی تھی، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم
وآل عمران علی العالمین اللہ رب العالمین نے اولاد آدم کے اندروں دو خاندانوں کا انتخاب فرمایا، آل ابراہیم اور آل عمران۔ انہاں دونوں خاندانوں کی اللہ تعالیٰ نے زیادہ عظمت، زیادہ فضیلت حضرت ابراہیم علیہ السلام اور انہاں دی آل کو عطا فرمائی، جس طرح صحیح مسلم کے اندر روایت موجود ہے، سیدنا حضرت واسطہ بن اسقع رضی اللہ عنہ کو بیان کرتے ہیں، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام کی اولاد دلو حضرت اسماعیل علیہ السلام نے انتخاب کیتا، حضرت اسماعیل علیہ السلام کی اولاد دلو بنی کنانہ نے انتخاب کیتا، بنی کنانہ دلو اللہ تعالیٰ نے قریش نے انتخاب کیتا، قریش دلو اللہ تعالیٰ نے بنی ہاشم نے انتخاب کیتا، اور نبی پاک نے فرمایا بنی ہاشم دلو اللہ رب العالمین نے میں محمد کا انتخاب فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرا ایمان ہے، میرا یقین ہے، جویں اللہ تعالیٰ نے اس پوری کائنات میں نبی پاک علیہ السلام کی ذات پاک کو چنے، اے اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے گھرانے کو چنیا۔ اس واسطے مالک کائنات نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک کے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن کاخت من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقل قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرما دے رہے ہیں نبی دیو بیویو توڑا مقام عورتہ جیسا نہیں یا خواتین جیسا نہیں، اللہ کی مقام ہے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم۔ نبی پاک علیہ السلام دے اہل بیت کا تذکرہ کرنا چاہ رہے ہیں، نبی پاک علیہ السلام دے گھرانے دے فضائل اور عظمت بیان کرنا چاہ رہے ہیں، کہ جدوں سونے دے گھرانے دا ذکر آندے، آپ دے اہل بیت کا ذکر آندے، اہل بیت کے اندر سب تو پہلا نبی پاک علیہ السلام دیا بیویاں دیا نے۔ اللہ فرماتے ہیں یا نساء النبی لستن کاخت من النساء، فرمایا نبی دیو بیویوں تواڈا مقام عورتاں جیسا نہیں، کی مقام ہے اللہ دی۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم۔ نبی پاک علیہ السلام مومنہ نو جان تو زیادہ دید نے، اور سونے دیاں بیویاں ساڑیاں ماما نے، نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما نے، نبی پاک علیہ السلام دیاں زواج متخرات مومنہ دیاں ماما نے۔ کسی نے معاشہ صدیقہ تجیبہ تاکرہ رضی اللہ خوددار کا دیکھن پوچھیا، ماں جی فلاں بندہ کہتا میں معاشہ نو ماں نہیں منداؤ، اما جی فرمان دیا نو ٹھیک ہے میں ہوتی ماں نہیں، میں مومنہ دی ماما صدقے جاواں۔ پہلے نمبر دے نبی پاک علیہ السلام دے اہل بیت کے اندر آپ دیاں بیویاں صدقے جاواں، تمام بیویاں میرے پیغمبر دیاں عزتاں والیاں، تمام بیویاں میرے پیغمبر دیاں شان والیاں۔ ایک اور عورتاں نے جنہاں نبی پاک
دے بستر ملے جنہاں نبی پاک دا نکاح ملے آؤ جنہاں میرے پیغمبر دا حرم ملے آؤ صدقے جاواں جو اللہ نبی پاک دیاں بیویاں جدروں پیاری بیوی میرے پیغمبر دی جدے جناب بستر تے میرے پیغمبر ہوندے تے آسماناں تو جبریل وحی لے کر کے آ جاندا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی جدا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال نکاح ہون تو پہلا جبریل امین نبی پاک دے کول تشریف لے کے آئے تے فرمایا قاتی کی زوجتو کا فی الدنیا والآخرہ چھوڑے دنیا کے اندر بھی عائشہ تواڈی بیوی ہے تے آخرت کے اندر بھی تواڈی بیوی ہے او ماں عائشہ کے واسطے آسماناں تو جبریل امین سلام لے کر کے آئے او ماں عائشہ جنہاں دا خدرا اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا اس بات تے فقیر جگہ جگہ تے کہندا پھر دے اماں عائشہ دا خدرا جنت دا ٹکڑا رحمان دے روحانی بیٹے ہونے دا ثبوت دے ہو سجا چکے کو سبحان اللہ اللہ تانوں سلامت رکھے ماشاءاللہ تو وجڑ والے نے تواڈے جذبے ہلے تک بھی 10 بجے والے نے اللہ سونیا اے جڑے ہاتھ ماں عائشہ دی عزت تے عظمت واسطے اٹھتے پے نے میرے مالکا ساری زندگی انہاں نوں کسے دا محتاج نہ کری اللہ محبت صحابہ دے اندر تشریف لے کے آئے اما عائشہ دی محبت دے اندر احترام دے اندر تشریف لے کے آئے صحابہ دے پیار دے اندر اہل بیت دے پیار دے اندر تشریف لے کے آئے اللہ نے دا قدم قدم قبول کر لے جنہ میرے پراما اس قدم نو سجایا مرکزی جمعیت اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث لاہور دے ذمہ داران سٹی ہوئے ضلع ہوئے کتنے بھی قائدین اور مقامی بیگم کوٹ کی جماعت اللہ انہاں دی محنت قبول فرما دے اور تا قیامت کے سلسلے نو جاری رکھنا ذرا زندہ ہون دا جرأت نال غیرت نال ثبوت دینے اما عائشہ دا خجرا ہے جنت دا ٹکڑا اما عائشہ دا خجرا ہے جنت دا ٹکڑا جتھے آ کے نوری سلامی کرے دے اما عائشہ دا خجرا ہے جنت دا ٹکڑا جتھے آ کے نوری سلامی کرے در ادب دا مقام ادب وچے گھرانا ادب دا مقام ادب وچے گھرانا اس تری شاوی غلامی کرے در اما عائشہ دا خجرا ہے جنت دا ٹکڑا بڑی غیرت نال سن والا جملہ جے میں پورے پاکستان دے اندر پڑھے اج بیگم کوٹ دے اندر پہلی والی پڑھ لگا ذرا جرأت دے نال محبت دے سماعت کریا جے اما خاتون دا میں مانا دساواں ازواج نبی سب ساڈی اماواں اما خاتون دا میں مانا دساواں ازواج نبی سب ساڈی اماواں حیا کرے ملنگا حلالی دگم نہیں اللہ حیا کرے او ذاکر حلالی دگم نہیں حیا کرے او چہلا حلالی دگم نہیں ماما دے شکوے حرامی کرے در اما عائشہ دا خجرا ہے جنت دا ٹکڑا فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن ولا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا سنیا جے میرے پیغمبر دے گھرانے دی فضیلت فرمایا نبی دیو بیویو اگر تسی غیر محرم نال گل کرنی ہے تے بڑے احتیاط نال گل کرنی ہے بڑی دھیان نال گل کرنی ہے اللہ دی کی گل ہے فرمایا بتا فرمایا فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا فرمایا کوئی دل دا گندا کوئی دل دا کوڑا تواڈے بارے دل کے اندر برا خیال نہ لے آئے بڑے احتیاط نال گل کرنی ہے کہ اپنے کلام
اندر رہنے دور داخلیت کی طرح بداروں کے اندر بڑاؤ سنار کر کے نہیں نکلنا نماز پڑھنی ہے زکات ادا کرنی ہے اللہ کے رسول دیا فرما برداریاں کرنی ہے اللہ کی گل کی ہے نبی دے گھرانے دیا تربیت تسی آپ فرما دے پہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ارادہ کر لے نبی دے اہل بیت کو ہر قسم دی غلاظت تے نجاست تو دور کر دیتا ہے انہاں نوں پاک کر دیتا ہے کمال دا پاک کرنا اللہ دی قسم ہے میرا یقین ہے رب جس کام دا ارادہ کر لے تو کام ہو جاندے نبی دا گھرانہ پاک ہو گئے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی بیویاں بھی پاک نے آپ دی بیٹیاں بھی پاک نے آپ دے نواسے بھی پاک نے آپ دی نواسیاں بھی پاک نے بس 2-3 منٹ کے اندر بات ختم کراں نبی پاک نے صلی اللہ علیہ وسلم دے آلے جعفر بھی پاک نے میرے پیغمبر دے آلے عباس بھی پاک نے آپ دے آلے عقیل بھی پاک نے آپ دے آلے علی بھی پاک نے رحمت میں کائنات دا سارے دا سارا گھرانہ پاک ہے تے اللہ دی قسم اہل بیت نال ساڈی محبت دا انداز دے وے اہل بیت نال ساڈے پیار دا انداز دے وے اسی کہنیاں او نماز نہیں جدے اندر اہل بیت دا ذکر نہیں او درود نہیں جدے اندر اہل بیت دا ذکر نہیں نماز پڑھنیاں تے فاتحہ پڑھنیاں تے کہنیاں صراط الذین انعمت علیہم اللہ سانو راستہ دکھانا انہاں لوگاں دا جنہاں تے تیرا انعام ہویا تے شفقت دے اندر کہنیاں تے اسی کہنیاں السلام علینا وعلی عباد اللہ الصالحین درود پڑھنیاں تے اسی کہنیاں اللہم صلی علی محمد وعلی آل محمد ساڈیاں عقیدہ نبی پاک دے آخر بیت نال ساڈیاں محبت نبی پاک دے آخر بیت نال ساڈا پیار نبی پاک دے آخر بیت نال ایک جملہ پڑھا تے گل ختم کراں محمد دی گھرانے دا حیا کرنا ضروری ہے محمد او جنہاں دے نزدیک ضروری ہے ذرا سجا چوکے کہو سبحان اللہ محمد دے گھرانے دا حیا کرنا ضروری ہے جے فرض عین سمجھے تا عطا کرنا ضروری ہے جو اہل بیت دا نوکر صحابہ نوں بھی مندا ہے جو اہل بیت دا نوکر صحابہ نوں بھی مندا ہے صحابہ نوں بھی مندا